ایک بندہ قبرستان دے اندر اللہ والا بیٹھا ہے، وہ اللہ دا ولی بڑا خاموش بیٹھے بازار دے اندر۔ کسی نے پوچھا بزرگو حضرت صاحب کیوں پریشانی میں؟ فرمایا کہ میں بندہ دی تے اللہ رب العزت دی صلح کرامن آیا بیٹھا، بازار دے اندر اللہ دی تے بندہ دی صلح کرامن آیا بیٹھا۔ فرمایا وقت کیا تھے کہ اللہ رب العزت منے دے، لیکن یہ بازار تے کاروبار دے اندر سارے لوگ مشغول ہیں، یہ کھیتی باڑی دے اندر یہ رزق تے حرص تے لالچ دے واسطے لگے پین، اللہ رب العزت منے دے، لوگ نہیں منے دے۔ کچھ دہاڑے گزر دیں، علماء لکھ دیں کہ وہ اللہ والا بزرگ قبرستان دے وچ بیٹھے تھے، پریشان بیٹھے۔ کچھ بندے گزرے، حضرت جی کیوں بیٹھے ہو، پریشان ہو؟ فرمایا کہ میں اللہ دی تینہ قبرستان اللہ دی صلح کراون آیا بیٹھا۔ کیا کرایا بیٹھا؟ صلح کراون آیا بیٹھا۔ فرمایا وقت کیا تھے